بنا مرشد بڑا کوئی نہیں تے چن میں بھی مرشد پڑیا بجھ گئے سارے ڈیوے بتیاں مکے عرب دا جدوں چڑھے ٹوٹے کنگرے تے آتش کدے بجھ گئے میرا پیر مکے جد وڑیا جو پیر عزیزی نبیاں دا میں پلہ اس دا پھڑے میرا پیر ادوں تک بولدا نہیں میرا پیر ادوں تک بولدا نہیں جے تے رب وہی نہ گھلے اودی گل خدا دی گل بن دی گل گھٹ کے پلے پلے سارے نبیاں تے رسولاں وچ اویوں دی ہو گئی بلے بلے عزیزی رب تو گھٹ تے ود جگ تو باقی دنیا تھلے تھلے اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو ساریاں نو مسلمان بنایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا پیارے بھائیوں میں مشکور ہاں شکر گزار ہاں ممنون ہاں دعا گو ہاں انہاں دوست احباب دا جنہاں نے آج دے پروگرام دا کانفرنس دا انعقاد و اہتمام فرمایا معاونین منتظمین محنت کرن آڑے کوشش کرن آڑے کاوش کرن آڑے توجہ کرن آڑے خصوصاً میرے محترم بھائی قاری محمد بلال بلوچ صاحب حافظہ اللہ تعالی اور میرے نال پیار کرن آڑے منڈی وار بٹن شہر دے میرے محترم بھائی عارف صاحب بھائی بشارت صاحب بھائی صداقت صاحب اور انہاں دے والد گرامی دعا کرو کہ اللہ تمام احباب نو صحت آڑی ایمان آڑی تقوی آڑی لمبی عمر عطا فرمائے ہن جیڑا بندہ قرآن حدیث پڑھیا ہوندا ہے انہوں تا پتہ لگ جاندا ہے بے مولوی کس موضوع تے تقریر کرو ہے میں تو پڑھیے تو بلال آیا تے آندا ہے موضوع چینج کرو تو میں انہیں نہ دا پابند ہاں تے ایت کریمہ تا میں ہور پڑھیے لیکن موضوع میں انہاں دے آکھن تے چینج کر دینا جڑی تہاڈی کانفرنس دا عنوان ہے سیرت رحمت للعالمین میں بھی آج تہاڈے سامنے سونے نبی محمد کریم دی سیرت پاک رکھنا چاہنا جڑے تسی جلسے سن دے نے نا مینوں کو 4-5 سال تے مینوں 10-15 واری تے میں آیا کھڑا پر سبحان اللہ تسی بھی بالکل نا منہ تے این خندرونی طور تے ٹاکیاں بن کے اندر میں کہتے سبحان اللہ ربو ہی نہ نکل جاوے اچھی پڑھو کا سبحان اللہ ہاں ہجے بھی وچو بندے روداں کھیڑ دے پین این جنا مجال ہے بھی کوئی پڑھ جاوے سبحان این بیٹھ بس این جی بانا ہے کوئی مٹھا موضوع ہے ہاں کوڑا موضوع ہوئے تو تسی جناب این گھنے وٹے بھانے کے بیٹھے رہے کرو
لیکن جدو سونے دی سیرت ہوئے مسکراہٹ نمی جی رکھ کے جویں دی گل ہوئے بندہ اوویں دی اپنے جناب معاملات کردا ہے. پڑھو محبت نہ مسکرا کے سبحان اللہ. سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم رب رحمان نے میرے نبی دی ذات نو رب نے ایسا بنایا ہے کہ سونے دی صورت بھی عمل کرن دے لائق ہے اور سونے دی سیرت بھی عمل کرن دے لائق ہے. سیرت النبی دا جہڑا پہلو بھی بیان کریے او پہلو بڑا عظیم اور او پہلو بڑی شان والا بڑے مقام والا. میں آج سیرت النبی دے 3 پہلو تواڈی خدمت دے اندر پیش کرانگا. پہلا سیرت النبی دا پہلو ہے کہ میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم بڑی سخاوت کرن والے آ. سونے دی سیرت دا دوسرا پہلو ہے کہ میرے سونے نبی محمد کریم شرم تے حیا دے پاسبان اور پیکران. سونے نبی محمد کریم دا حیا اور سونے دی شرم توڑے سامنے رکھنی ہے. اور سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دا سیرت دا تیسرا پہلو کہ سونے نبی محمد کریم سمجھوتا کرن والے آن, کمپرومائز کرن والے آن, گل گل تے لڑائیاں تے گل گل تے جھگڑا کرن والے نہیں آن, بلکہ آندے آن بھئی جھک بھی جاوے تے مڑ بھی کسے نہ کسے گل دا ٹک لگ جاوے. اے انشاءاللہ میں ترائے گلاں کر کے اجازت چاہواں گا. دعا کرو کہ اللہ مینوں حق پک سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ سن کے سنا کے سانو سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے. تسی محبت دے نال سبحان اللہ پڑھو. میں سونے رب دا سونا قرآن پڑھو. لَقَدْ رسول اللہ اسوۃ حسنہ. سونے رب دا سونا قرآن اللہ پاک قرآن مجید نے بیان فرما رہے نے. البتہ تحقیق سونے نبی محمد کریم دی ذات ساڑھے واسطے بہترین نمونہ ہے. سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دی ذات ساڑھے واسطے بہترین آئیڈین ذات سونے نبی محمد کریم دی ہے. یاروں زندگی دے جڑے میں شعبے دے اندر رہنمائی لینی ہے. زندگی دے جس بھی معاملے دے اندر رہنمائی لینی ہے. زندگی دے جس بھی موڑ دے اندر رہنمائی لینی ہے. میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دی پاک زندگی سانو رہنمائی مل جائے گی اگر سیرت النبی بیان کر دے جاویے. تے سیرت النبی دے بڑے بڑے پہلو بیان ہو سکتے ہیں. جی میں مثال دے طور دے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دا بچپن میں ساڑھے واسطے بہترین نمونہ ہے. سونے نبی محمد کریم دا لڑک پانوے ساڑھے واسطے بہترین نمونہ ہے. سونے نبی محمد کریم جدو جوانی دی دہلیز تے سیڑے تے قدم رکھ دے پیوڑ تاوی ساڑھے واسطے انہاں دی سیرت زندگی بہترین نمونہ ہے. جو سونے بھرپور جوانی چڑھ جاویں تے تاوی ساڑھے واسطے بہترین نمونہ ہے. جو سونے جناب نبوت پڑھے زندگی ویکھی ہے تے تاوی ساڑھے واسطے بہترین نمونہ ہے. جو سونے دی نبوت بعد زندگی ویکھی ہے تے تاوی ساڑھے واسطے بہترین نمونہ ہے. جو سونے دی مکی زندگی ویکھی ہے تے تاوی ساڑھے واسطے بہترین نمونہ ہے. جو سونے دی مدنی زندگی ویکھی ہے تے تاوی ساڑھے واسطے بہترین نمونہ ہے. جو سونے نو حالت امن چ ویکھی ہے تے تاوی ساڑھے واسطے بہترین نمونہ ہے. جو حالت جنگ چ ویکھی ہے
تے تاوی ساڈے واسطے بہترین نمونہ ہے جو سونے یاراں دی محفل جا بیٹھی ہوون تے تاوی ساڈے واسطے بہترین نمونہ ہے یعنی پتہ چلیا زندگی دے جڑے بھی شعبے دے اندر رہنمائی لینی ہے میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دی کامل تے مکمل تے اکمل سیرت دی رہنمائی مل جائے گی سیرت رحمت للعالمین سنا نالے ہو آؤ مڑ سونے نبی محمد پاک دی سیرت دا پہلا پہلو تیرے سامنے بیان کردہ جاواں کہ میرے سونے نبی بڑی سخاوتاں کرنالے آن بڑے اللہ درات مال خرج کرنالے آن کوئی اپنا بھی آ جاوے تے انکار نہیں کریں دے آن تو کوئی بیگانہ بھی آ جاوے تے میرے سونے نبی محمد پاک مڑ دے نہیں آن جانا نالا آ جاوے تے کدی نہیں مڑ دے آن نان جاون نالا آ جاوے تے میرے سونے نبی محمد کریم نہیں مڑ دے آن ہاں ہاں سے ابائی کرام بیان کریں دینے میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دے زندگی دا سولیا کوئی جناب آکے مال و دولت دا سوال کر لیندہ تے میرے نبی نے کدی نا نہیں کی دیا کدی انکار نہیں کی سی کدی روک ٹوک نہیں کی دیا بلکہ جڑا ہوندہ تے میرے سونے نبی محمد کریم چیز حاضر کر دے دیاڑ بلکہ اپنی پیاری تے محبوب بیوی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آدھنے کرم آلیے کوئی بندہ کہ تیرے گھڑو اللہ دا نام دا سوال کرے کوئی اللہ دے نام لے گئے تیرے گھڑو کوئی شے مگڑا جاوے یا تیرے گھڑو مال و دولت نہ ہوئے یا تیرے گھڑو درم و دینار نہ ہوئے تیرے گھڑو کچھ بھی نہ ہوئے یا گندم یا جو بھی نہ ہوئے تے ایک کھجور دا دانا تیرے اپنے کھامن واسطے پیا ہوئے تے تو بھی اللہ دے رات سخاوت کر دینا ہے میرے نبی آوی سفینے تے گھر آڑیاں نو بھی سخاوت درستے حکم دے دینے یارو جدو سخاوت کرو گے میرا اللہ بڑیاں کرام نوازیاں کرے گا میرا اللہ بڑیاں خیران پائے گا آمڑ ایک حدیث تیرے سامنے رکھا ایک بندہ میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دے کھوڑ آیا تے آدھے سونے نبی جی میرے دل دی تمنا ہے میرے دل دی خواہش ہے میرے دل دا ارمان ہے ہر بندے دے ارمان اپنے اپنے ہر بندے دی خواہشات اپنی اپنیاں لیکن اس یار دی خواہش کنی کمال دی ہے آدھے سونے نبی جی میرا دل کریندہ ہے کہ میں ایک چادر تانوں گفٹ کر دیواں ایک چادر تانوں کپڑے دی گفٹ کرا تاکہ انہوں زیب تن فرما لو تے میرے سونے نبی محمد کریم چادر دی ضرورت بھی آئی ہاں ہاں فرمایا کوئی مسئلہ نہیں ہے میں ہدیات تحفہ قبول کرنا لیکن میں صدقہ قبول کردہ نہیں انہیں میرے نبی نو چادر گفٹ کر دیتے چادر میرے نبی نو تحفے چھ دے دیتے چادر میرے نبی نو ہدیہ کر دیتی تے میرے نبی نے چادر اپنے بدلت کر لئی ہے اپنے اتنے چادر اوڑ لئی ہے میرے سونے نبی محمد کریم نے تے صحابہ کرام تے یارہ دی مجلس سونے تشریف فرمانے اپنے پیاریاں دی مجلس جو میرے نبی تشریف فرمانے آمنڑے کے یار آیا آدھے سونے نبی جی اے اللہ دے نبی جی تانوں جڑی چادر کیتی ہوئی ہے اے چادر تانوں بڑی سجدی پئی ہے اے چادر تانوں بڑی پھبدی پئی ہے اے چادر تانوں بڑی سونی لگ رہی ہے تے میرے نبی بھی خوش ہو گئے تے آدھے سونیا میرا دل کرندہ ہے کہ تسیاں چادر مینوں دے دیو تسیاں چادر مینوں دے دیو ہن کوئی ساڈے ورگا ہوندا تے آدھے مینوں سونی نہیں لگ رہی آدھا بھی پیا تے
سونی لگ رہی ہے تے ہر ٹائم منگن دا ارادہ بنایا آندا ہے ہر ٹائم سوال دا ارادہ بنایا آندا ہے بندیاں کھڑو منگن پنن دی گل کیتی ہوندی ہے لیکن میرے سونے نبی محمد عظیم نے سونے نبی محمد کریم سونے دل والے نے سونے ضرب والے نے کمال دا ضرب میرے نبی دا ہے ضرورت بھی ہے چادر دی تے لا کے یار دے کداڑیاں تے کروا دیندی ہے اپنے صحابی دے کدیاں تے کروا دیندی ہے ہن جڑے دوسرے صحابہ کرام بیٹھے آن انہاں نوں سونے نبی محمد کریم دے نال بڑا پیارا انہاں اس گل تے غصہ کیتا جدوں میرے سونے نبی محمد موجود نے اودوں تا دوسرے صحابہ نے کوئی گل بات نہیں کیتی نبی دا روب او بولے نہیں نے جدوں سونے مجلس جو چلے گئے نے تے اے جناب میرے نبی آ گئے نے جدوں چلے گئے نے تے یار نو صحابہ متوجہ کر دے نے آدھے نے او بھائی جان تینوں کیڑی ضرورت ہے کہ جناب تمہیں چادر مصطفیٰ کھڑو لے لویں نبی نے چادر سجاون واسطے نہیں کیتی ہے خوبصورت بنن واسطے نہیں کیتی ہے بلکہ مصطفیٰ نو چادر دی ضرورت ہے تے کسے ہور نے گفٹ کیتا ہے تو چادر بھی لے لیں آدھے مینوں اس گل دا پتہ نہیں آ تے میری نیت اے نہیں آئی کہ سونے دی چیز ہوئے تے میں چیز تے قبضہ کر لواں سونے دی شے ہوئے تے شے تے بھچ مار لواں سونے دی چیز ہوئے تے چیز تے جناب میں قبضہ کر لواں آدھے میرے دل دا ارادہ نہیں آ میرے دا دل دی تمنا ہے میرے دا دل دی خواہش ہے اے چادر نبی دے بدن نال لگ گئی اے چادر مصطفیٰ دے جسم اطہر دے نال لگ گئی ہے اے چادر اللہ ہو گئی ہے اے چادر بالا ہو گئی ہے اے چادر عظمت والی ہو گئی ہے اے چادر میں تال لئی ہے کہ جدو کل نو میں فوت ہو جاواں تے گھر آڑیاں نو آکھاں گا کہ اس چادر چ مینوں کفن دے کے تے قبر چ مینوں دفنا دیا جے اس واسطے میں چادر دا سوال کیتا ہے اور میرے دل دے کوئی نیت نہیں ہے اور میرے دل دی کوئی تمنا نہیں ہے پتہ لگیا میرے نبی کو جڑی ضرورت دی بھی چیزاں ہوندیاں سونے نبی محمد کریم او سخاوت کر دیندیاں او جناب چادر دے دیندیاں ہے ہاں مدینہ شہر دے اندر ایک جناب یہودیاں دا گھر تے بڑے ماڑے جو لوگ نے بڑے غریب جو لوگ نے ایک مائے تے ایک بیٹا ہے ایک مائے تے ایک بیٹا ہے بیٹا جے جوانی ہویا بیٹا ہجے بچپن دے اندر ہی ہے تے جناب گھر دے اندر ایک دن آیا آدھا اے امڑی جی مہارانی لوگاں دی ماما نے تا بڑے بڑے سونے لباس پائے ہوندے نے لوگاں دی ماما نے تا بڑے بڑے سونے سوٹ پائے ہوندے نے لیکن اماں تو تا پھٹے پرانے لباس دے کپڑے پائے ہوندے نے اماں کی گل ہے او نویں کپڑے پا دیاں نے تو نویں کپڑے پاندی نہیں ہے آدھی میں تا نہیں بنیا کہ تیرا باپ اللہ نو پیارا ہو گئے میں لوگاں دے گھراں دا کم کر کے او کم کاج لوگاں دے گھراں دے کر کے صفائیاں کر کے برتن دھو کے جڑی مزدوری ملدی ہے میں آوی کھانی تے تینوں بھی کھلانی کدی تے ایویں ہوندے کہ اپنی دو ٹائم دی روٹی بھی پوری نہیں ہوندی میں روٹی پوری کراں کہ میں نویں کپڑے پاواں میں روٹی پوری کراں کہ خوبصورت لباس لواں ہاں میرے کول انی مال و دولت نہیں ہے جدو تو جوان ہو جائے گا جدو میرا پتر جوان ہو جائے گا جدو جوانی چڑھ جائے گا جویں ہن میں کما کے پتر نو کھلا رہی ہاں ایویں پتر بھی ماں دے ناز و نخرے
سویرے اٹھائے گا نویں لباس لے کے دے گا ماں دی خدمت کرے گا ماں دی تابعداری کرے گا ماں نو نویں کپڑے لے کے دے گا ہن جناب بیٹا سگویں سکانو ایک دوے دی بھل ہوندی ہے ہن اولاد تو ود کے سگواں ساگ کوئی نہیں ہے تے ماں تو ود کے سگواں ساگ کوئی نہیں ہے جدو بیٹے نے گل سنی ہے آدھے اماں میرا ماموں بھی بڑا امیر ہے تے میرا چاچو بھی بڑا امیر ہے جانا میں انہاں کھڑو جا کے سوال کرنا تے ماں دی پترا تینو انہاں دے گھر جاون دی ضرورت نہیں ہے ہاں ہاں جنہ بیٹھے نو نہیں ویکھنا انہیں کھڑو تینو کیڑا ویکھنا ہے آج انہیں سال ہو گئے نے تیرا بابا اللہ نو پیارا ہو گئے اللہ کدی خیر خبر ہی نہیں لئی تیرے جیڑے باپ دے بھرانے انہاں بھی کدی خبرہ نہیں لئیاں تے میرے سکے بھرانے نہیں لئیاں باقیاں تے میں نو گلا گیڑائے آدھا جامع دا سیم زامع دا سیم سب تو بڑے جناب مامے دے دروازے تے گیا ہے دروازہ انہیں کھڑکایا جدو دروازہ کھل گیا ہے آدھا اے مامو جی تاڑی سکی بہنے تے میری مائے یا کوئی درم و دینار دے دیو یا اپنی بیوی دیں کوئی لباس دے دیو تاکہ میری ماں زیب تن کر لوے تے او مامے نے دودکار چھڑیا آدھے ہر ٹائم میں تو ساں تڑی پھیلائی آندی ہے ماں نے انہوں گھروں کڑ دیتا جدو چاچے دے دروازے دے گیا ہے دروازے دے دستک دیتی ہے تے او دو ملیوں جواب ملیا جناب دل وچ ارمان لے کے دل وچ ماں دی محبت سما کے تے آنکھ وچ ہنجو تیان سن لے کے آگے ماں دے کھوڑ آیا تے رستے دی اندر ایک عورت نال ملاقات ہوئی ہے ایک عورت نال ملاقات ہوئی ہے جڑی عورت اس ماں دے کوڑ اس بیٹے دی والدہ دے کوڑ بیٹھی ہوئی آئی او جناب جدو روندہ آیا بچہ آیا تے آدھا اے امی جی جی میں تو سے آنکھیں آسی اور نہ سلوکوں میں دیں کھیتائے اور نہ رویوں میں دیں کھیتائے اور نہ میرے نال سلوکوں میں کھیتائے تے ماں بھی رومن لگ پئی ہے تے او جناب بچہ بھی رومن لگ پئی ہے جڑی کول ایک خطونہ بیٹھی ہوئی ہے آدھی ہے او اللہ دی بندی ہے رو کیوں رہی ہے آدھی لوگاں دا سلوک بے کے رو رہی ہیں ہاں ہاں اپنی غربت ویکھ کے رو رہی ہیں کاش دا ابا زندہ ہوندا تے مینوں بڑے نازو نخرے کرواندا سی آج سر دا سائیں ٹر گیا ہے او قدرہ کیتیاں کرو عورتوں قدرہ کیتیاں کرو شوہر دی قدرہ کیتی کرو سر دے تاج دی اللہ دی قدرہ کیتیاں کرو جدو جناب ٹر جاندے نے مڑ بیویاں دا کوئی پروسہ حال نہیں ہوتا تسی ویکھیاں ہوئے گا جدو کسے دینو یا کسے بیٹی نو طلاق ہو جاندی ہے تے ماپیاں دے گھر آ جاندی ہے ان دے پکھے دا دل بھی زیادہ آندا ہے کیونکہ طلاق یافتہ بہن ہے طلاق یافتہ بیٹی ہے یا ایویں ہوندا ہے جناب نہ بھراواں دی بندی ہے نہ ماں پیو دی بندی ہے ہر ٹائم ہر بسوں تلے نے او دو رشتیاں دی بڑی قدر کیتی کرو ایک والدین دی تے ایک جدو شادی ہو جاوے سر دے سائیں دی انہاں دے نالی بہاراں ہوندیاں نے جدو اے ٹر جاندے نے تے بہاراں وی نال لے جاندے نے اے بڑے عظیم رشتے پوچھو نہ کڑو جنہ دے خامد ٹر گئے تے ملکاں دے بانڈے دھو دھو کے تپڑیاں مار مار کے صفائیاں کر کر کے ہر پنڈ دے اندر کوئی نہ کوئی واقعات کوئی نہ کوئی اس طرح دا ماجرا ہوئے گا بندے ادو کام کران دین ان دے ہم عمر یا اس تو نکھیاں عورتاں جنہ دے سر دے سائیں جیندے نے ان دے کڑو کام بھی کروان دیاں تے گاڑا میں کٹ دیاں تے وہ رو رو کے کام کر دی کیوں سر دا سائیں ٹور گیا ہے آندھی جدو وہ زندہ ہوندہ سی مینوں کسے گھر کام واسطے کک بھن کے دورہ نہیں کرن دیندہ سی آج وقت بدلے
ایک وقت آئی میرے گھر نکرانیاں ہان تے آج مینوں کسے دی نکرانی بننا پہ کیوں یہ خامد کوئی اے رب نے توڑے مجازی خدا بنائیں نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر رب تو علاوہ کسے دے سامنے سجدے دی اجازت ہوندی تو میں عورت نو آندا کہ اپنے خامد نو سجدہ کیتا جڑا اپنی ذات واسطے نہیں کماندا آپ سادے کپڑے پا کے تے بیویاں نو ایشاں کرا دیں اے جناب جڑی اس عورت سہیلیاں دے بڑا بیٹی آئی اوندہ بھی دل بڑا غمگین ہویا تے آندی او میری سہیلی ایک ہستی اللہ تیری رہنمائی نہ کر دے ماں ایک شخصیت اللہ تیری رہنمائی نہ کر دے ماں اوندے کونو تینو خیر پہ جائے گی تے آندی او کیڑی ہستی ہے آکھیا اوندہ نام محمد اس ہستی دا نام جناب محمد رسول اللہ تے اے عورت آندی ہے میں تا یہودینا تے او تا مسلمانہ دا نبی ہے ساڑا مذہب ہو رے اونا دا مذہب ہو رے ساڑا دین ہو رے تے اونا دا دین ہو رے ساڑا دھرم ہو رے تے اونا دا دھرم ہو رے ہاں اونا ایک میں گلے منظور کرنگے تے اے عورت آندی ہے بڑے لوگ اندے کڑ آمدے جاندے نے جدو کوئی اندے کڑوں سوال کر لوے آپ دبیوں میں تے انکار کرندہ نہیں تے بگانا بھی ہوئے تے انہوں موڑدہ تے انکار کردہ نہیں ہے ہون پوترنوں آدھی او میرے پترہ ماں دے لباس بچے مذہب نہ لٹا بویں ماں دے لباس بچے اپنا دین تے دھرم نہ لٹا بویں ہاں ماں دے پیار جاگے اپنے پیو دادے دادی نے نہ لٹا بویں جا کے چلا جاتے ایوں گلہ کرنی ہے کہ میں سوال کرنا ہے یہ دینا ہے تے دے دیو یہ نہیں دینا تے نہ دیو اے میں سوال کرنا ہے مل جاوے تے ٹھیک ہے نہیں تو میں اے میں گزارا کر لواگی لباس اگے نہیں ہے مینوں میرا دین اگے ہے لباس اگے نہیں ہے مینوں میرا دھرم اگے ہے بیٹا چلا گیا ہے میرے سنے نبی محمد کریم مسجد نبی نے سین تشریف فرمانے تے بیٹھے ہوئے نے تے آمن آڑائے بچہ آیا تے آڑکھیاں دے اے محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دیا کوئی خوش آمدہ بھی نہیں کی دیا کوئی طریفہ بھی نہیں کی دیا آج کسے آم یہ بندے کوڑ کم ہوئے یا لوڑ پوے تے کوئی چار طریفہ کر کے کوئی شخصیت دے اندے وسع بیان کر کے دے شے مگڑی پاندی ہے اے اندے کوڑ گیا کھڑے جڑا 14 طبقہ دا سردار محمد کریم تے نام بھی تمیز دے نال نہیں لیا آدھا اے محمد صلی اللہ علیہ وسلم میں نے ماں کو لباس نہیں ہے تے میں نے لباس چاہی دے یا لباس دے دو تے یا کوئی جناب قیمت دے دو کہ میں اپنے پیسیاں دینارو لباس خرید لما تے میرے نبی نے کوئی گل نہیں کیتی ہے سونے نے کوئی گل بات نہیں کیتی اے نہیں آکھیا تیرا مذہب کی ہے اے نہیں آکھیا تیرا دھرم کی ہے تے میرے نبی نے فرمایا بیٹا کوئی گل نہیں ہے کالی کملی مصطفیٰ نے اتاری ہے تے اس بچے دے کدھاڑیاں تے کروا دیتی ہے فرمایا میرے کوڑ پیسے دا نہیں نے درم و دینار دا نہیں ہے لیکن آئے لے جا اندہ لباس بنتا ہوئے دے ماں دا لباس بنا دیوی تے انہیں جدو کدھاڑیاں تے کر لیا تے آدھا ایک گل سن لے میں یہودیاں تے یہودی رانا ہے میں مسلمان نہیں تے مسلمان ہونا بھی نہیں ہے میرے نبی نے کوئی گل نہیں ہے میں تا رحمت للعالمین بڑھ کے آیا میں تا تمام جہنم واسطے رحمت بڑھ کے آیا وما ارسلناک الا رحمت للعالمین فرمایا میں
دا جہان واسطے رحمت بن کے آیا تے جہان وچ تم ہی ہے تو تا اے پہلا جہان ہے پہلا جہان ہے ہاں میرا نبی تا جہان واسطے رحمت بن کے آیا ہے آدھے بچیاں کوئی گل نہیں ہے لے جا مسلمان نہیں ہونا تے لے جا میں نے انسانیت دا خیال ہے میں انسانیت دی قدر کرن والا محمد جدو بچہ گیا ہے تے سوچدا جاندا ہے کہ بابے نے نہیں دیتا چاچے نے نہیں دیتا مامے نے نہیں دیتا اوے انہاں دکار دیتا ہے رشتہ دار بھی لے اپنے بھی لے لیکن انہاں موڑیا تے موڑیا بھی بڑے برے انداز نال تے انہیں عطا کر چھڑیا ہے جندے مذہب دا پیروکار بھی نہیں آئے جندے مذہب دا جناب منن والا بھی نہیں آئے اندے مذہب دے تابعداری بھی کرن والا نہیں آئے اوندا نہیں آئے بلکہ بیگانے تو بھی بیگانہ ہے لگدا بھی کچھ نہیں آئے تے آگے آئے تے چادر نہیں ہوئی ہے جدو ماں نے وے گیا کہتا لباس لے کے آگیا تے ماں دی پترا اگا نامی بوئے دے وچ کھڑتا رہو خیر پہ گئی ہے آدھا خیر پہ گئی ہے جدو گل کمپلیٹ ہوئے تیرے منہ چوئے میں سبحان اللہ نکلے کہ تیرے مصطفیٰ بعد درو دیوار گواہ درو دیوار گونج اٹھن نبی دی سیرت تو قربان کرنا تسی اپنے سبحان اللہ نو میں نو خوش کرنا واسطے نہیں آپ خوش ہو کے سونے دی سیرت پڑھنی ہے سبحان اللہ آدھی بیٹا خیر پہ گئی ہے آدھا خیر توجہ ادھر رکھنی ہے میں بولدا رہاں گا بتی ہم دی جاندی راندی ہے ہاں بیٹیا خیر پہ گئی ہے آدھا خیر پہ گئی ہے ٹینشن تے کوئی پریشانی نہیں آئی تے بیٹا مذہبتا نہیں لٹایا ہے توجہ جملے ضائع نہیں کرنے بیٹا مذہب تا نہیں لٹایا ہے بیٹا دین تا نہیں لٹایا ہے بیٹا دھرم تا نہیں لٹایا ہے آدھے میں انہوں آہ کے آیا کہ میں یہودیاں تے یہودی رانا ہے تے ماں دی کیوں آکھیا ہے واپس مڑ جا تمہیں مڑ جا تے میں بھی مڑ جانی ہاں تے انہاں دے مرید بن جانے آئے نعرہ تکبیر نعرہ ختم نبوت نعرہ ختم نبوت نعرہ ختم نبوت نعرہ تکبیر نحفظ امان پلاس ہے نحفظ امان پلاس ہے نعرہ تکبیر مرکزی جمعیت الحدیث پاکستان مرکزی جمعیت الحدیث پاکستان اے تا نعرہ پتہ نہیں ڈاؤن لوڈ ویچے سار کرا لے بھائی مقدہ ہی نہیں نعرہ آج نعرے والی تقریر نہیں آج تک گلنا سمجھاواں نالیاں ایمان نہ دسو جنی سبحان اللہ پڑھی انی بن دی ہے اچھی پڑھو سبحان اللہ اچھی پڑھو سبحان اللہ یا نبی دی سیرت سن کے تے سخاوت سن کے مزہ آیا تو اچھی پڑھو سبحان اللہ ہاتھ چاہ کے پڑھو سبحان اللہ ہون اللہ دا واسطہ ہی نعرہ نہ لا آج میں چھٹی تینوں نعرہ نہیں لانا انشاءاللہ اے جناب سمجھ آ رہی ماشاءاللہ اے جناب ماں نے بیٹے نو لے آئے تے مڑ آ گئے نے میرے مصطفیٰ دے کھوڑ آ گئے نے سبحان اللہ پڑھو او میں آکھیا میرے نبی دی سیرت میں دیئے میرے نبی دا وقار میرے نبی دا کردار میرے نبی دا اخلاق میرے نبی دی ہستی میرے نبی دی شخصیت میرے نبی دی پرسنالٹی میں گلہ نہیں کرنیا میرے نبی دی پرسنالٹی میں دیئے کوئی کچھ وقت ہستے نال لگ جاوے تے مڑ پکا نال ہی لگ جاندہ ہے پکا نال تے تابعدار تے حبدار تے غمخار بن جاندہ ہے تے نبی آدھے نے بیٹا ہون کی میں آیا ہے ہون میرے کڑ کوئی شے نہیں ہے آدھے ہون کو جلوڑ نہیں آیا بلکہ کلمہ پڑھنا گیا کو جلوڑ نہیں آیا بلکہ لا الہ الا اللہ محمد رسول اللہ
سونے تیری اداواں تک کہ مرید ہو گئے ہیں مرید ہو گئے ہیں تسی ایڈے عظیم ظرف والے تسی ایڈے عظیم ذات ایڈے عظیم ظرفن میرے مصطفیٰ دے ہاں ہاں تے رب ایویں قسماں نہیں کھا دیاں سونے دی عمر دیاں لعمرک انہم لفی سکرتہم یعمہون لعمرکا اللہ نے سونیا مینوں تیری عمر دی قسم ہے کون کھا رہا ہے عام بندہ نہیں کھا رہا عام ہستی نہیں کھا رہی آزاد تو کھا رہی ہیں قسماں جڑا شہنشاواں دا شہنشاہ ہے تے جڑا بادشاواں دا بادشاہ ہے جڑا سب دا حاجت روا تے مشکل کشا ہے رب آندا لعمرکا سونیا مینوں تیری عمر دی قسم ہے سونیا مینوں تیرے بچپن دی قسم ہے سونیا مینوں لڑک پن دی قسم ہے سونیا تیری جوانی دی قسم ہے جوانی چھڑدا پیو میں تے تیری زندگی دی قسم ہے جوانی لے جاویں تے تیری زندگی دی قسم ہے بھرپور جوانی چڑھے تے تیری زندگی دی قسم ہے جے بڑھاپے دی دہلیز تے قدم رکھے تے تیری زندگی دی قسم ہے جے بڑھاپے دے اثرات تیرے داڑھی تے سر تے والاں میں چا جاون تے مینوں تیری موڑوی زندگی دی قسم ہے مینوں مکی زندگی دی قسم ہے مینوں مدینے زندگی دی قسم ہے مینوں نبوت پہلے دی قسم ہے مینوں نبوت دی بعد دی قسم ہے مینوں تیری ظاہری زندگی دی قسم ہے مینوں تیری باطنی زندگی دی قسم ہے رب نے قسماں کیوں چاہیاں نے سونے دی سیرت ایسی انمول کہ رب نے سونے دی زندگی دی قسماں چا لیاں نے ہن ایسی سیرت بنانی ہے کہ نہیں بنانی ہے کہ نہیں تے تاڑے کھولو جے باندے تاڑے کھولو جے باندے وہ میرے واسطے نہیں میں آنا تاڑے کھولو جے باندے غریب پہنا واسطے غریب براما واسطے غریب رشتہ دارا واسطے تیسری حدیث سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دی سناوا میرے سونے نبی محمد کریم فتح مکہ جدو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیتا ہاں ہاں تے غزوہ حنین دی تیاری ہے تے ایک صفوان نامی مشرک ہے صفوان نامی مشرک ہے ایک بندے کو گیا آدھے مینوں کچھ مال دولت دی ضرورت ہے جانور نے تے او دے دے جے کوئی مال دولت او دے گے مینوں ایمرجنسی بڑی ضرورت ہے مال دولت دی مینوں یکدم کوئی پریشانی بنے گئی ہے تے او بندہ دے میرے کول کچھ نہیں ہے لیکن ایتے مکے دی اندر ایک محمد نامی صلی اللہ علیہ وسلم آیا ہویا ہے آدھے جی جی میں بھی انہوں جاننا تے کیوں انہوں آکھنا ہے آدھے لیوں دے کو صفوان چلا جا تے جا کے سوال کر دے تینوں موڑے گا نہیں تینوں عطا کرے گا تینوں موڑے گا نہیں تینوں عطا کرے گا تے صفوان آندے میں اندہ صحابی نہیں آندہ موڑ بھی کچھ نہیں ہے آندہ میں اندہ مذہب آڑا نہیں آندہ موڑ بھی کچھ نہیں ہے بلکہ صفوان سے غصے جگہ جملہ بولے آندہ کنا دے اندر سب تو میرے ہاں میرے دل دے گا سب تو زیادہ اگر نفرت کرنالا چہرہ ہے تے نعوذ باللہ و محمد دے مینوں اندے نال پیار کوئی نہیں مینوں بڑی زیادہ اندے چہرے تو ہی نفرت ہے اندی ذات ہستی تو ہی نفرت ہے آندے تینوں جنیاں نفرتاں نے او نفرتاں کرن والیاں تو بھی نفرت کردا نہیں ہے او نفرت کرن والیاں تو بھی نفرت کردا نہیں ہے او تا عطا کردا ہے ہاں ہاں تے بندیاں نو بندیاں دیاں لوڑاں پہ جاندیاں نے بندیاں نو بندیاں دی ضرورتاں پہ جاندیاں نے ایویں لوڑ پئی ہے یارو زندگی ایویں نہ ایڈی دور کر لی کرو ایسے زبان چو لفظ نہ بولے کرو اگلے بندے نال ایڈا بھیڑا سلوک نہ کیتا کرو کہ کدی لوڑ پوے تے اگو اکھی نہ چویں کدی لوڑ پوے تے اگو سیری نہ جاویں بلکہ لڑائی بھی ہووے تے اوویں دی ہووے کہ واپسی دا بھی راہ لب جاوے تے واپس بھی مڑنا چاہے تے پریشانی نہ بنے ہن صفوان میرے نبی دی مجلس جے بیٹھا ہویا ہے تے سر جھکا کے بیٹھا ہویا ہے کہ میں تا علل اعلان انہاں دی مخالفتاں کیتیاں نے تے اج اون کو لوڑ لون واسطے آ گیا تے نبی آدھے نے صفوان
کیویں سر سٹ کے بیٹھا ہے سر چاہتے گل مینوں دس کی گل ہے کی پریشانی ہے او مینوں پریشان نظر آ رہے ہیں اوے نبی انہاں دے پریشان حال دے محرم بن گئے نے جڑے نبی تو نفرتاں کر دے نے اج اسی سکے بہن بھرا دے حال دے محرم بن دے نہیں آئے اج سکی غریبنی بہن دی حال دے محرم بن دے نہیں آئے غریب بھرا دے حال دے محرم بن دے نہیں آئے غریب رشتہ داراں دے حال دے محرم بن دے نہیں آئے آپ پتہ نہیں عیش و عشرتیں زندگی گزار رہے ہیں جے کوئی غریب رشتہ دار گل بھی کر دے وے تے اگو مزاق کرنے شروع کر دینا ہے اگو چاک تے ٹھٹا تے مزاق شروع کر دینا ہے میرے نبی دی تسیرت ویکھ لا میرے نبی دی زندگی ویکھ لا کیسی سونے نبی محمد کریم زندگی گزار رہے نے آتے مینوں کچھ مال و دولت دی ضرورت ہے تے میرے نبی نے فرمایا کنا دیواں آندے جی میں تا ضرورت مندہ جنہ مرضی دے دیو جو کچھ عطا کرنا ہے تے میرے نبی آدھنے او میرے یارو جدل من دے تے پڑھ لو سبحان اللہ میرا نبی آدھے او میرے یارو اے صفوان آیا کھڑا ہے تے 100 جانور اندے اگے لا دیو سبحان اللہ ایک 100 چھپائے دا مطلب 4 ٹنگانا جندے وچ بکریاں بھی نے بھیڈاں بھی نے اٹھ بھی نے گھوڑے بھی نے آکھیا اینو 100 چھپایا دے دیو تے جدو دتا تے آکھیا صفوان ہور لوڑ ہے ہور ضرورت ہے تے جویں بندے نو طلب ہوندی ہے تے بندہ دا نہیں بس کوئی ضرورت نہیں ہے تے میرے نبی نے پوچھا تے صفوان دا نہیں جی کوئی ضرورت نہیں ہے فرمایا مینوں لگدا پیا جویں تینوں لوڑ ہو رہے اے شرم آ رہے میں دیون چ نہ شرمانا ہاں تے نہ جھکنا ہاں سبحان اللہ جاؤ میرے یارو 100 چھپایا صفوان نو ہور دے دیو تے مڑ میرے نبیاں دے صفوان ہور لوڑے عید دے دیاڑے آمن تے غریب بھتریا غریب بھتیجا غریب بھرا دا پوتر یا جناب یتیم بھتریا یا بھتیجے نو سلا بھی نہ مارے اپنے اولاد نو 10,000 دی 20,000 دی انجھاکو کو شاپنگ کرواویں تے انہاں کولوں حال بھی نہ پوچھیں او عید دا 200 روپیہ دے احسان کرن والے ہو تے احسان مڑ جتلاون والے ہو کہ میں کم اندر آنا تے میرے نبی دی تا زندگی ویکھ لا کچھ لگدا بھی نہیں ہے بلکہ نفرت کردا ہے تے عطا بے بہا فرما رہے نے سبحان اللہ صفوان کوڑو تری واری پوچھنا تے مڑ اوویں دا اونے ریئیکشن کیتا جویں پہلی واری نہیں ہور بس کوئی نہیں جی کوئی نہیں طلب کوئی نہیں ضرورت فرمایا مینوں لگدا ہے تینوں ہور لوڑ ہے یارو کی یاد رکھے گا 300 جانور 100 جانور ہور دے دیو سبحان اللہ جانور کنے بنے 300 کنے بنے 300 کنے بنے 300 کیڑے 1400 سال 1500 سال دی گل ہے ادو جانوراں دی یہ حیثیت ہے جویں ہن اپنیاں کاراں تے گڈیاں یہ جانوراں دی حیثیت ہے یہ تو سمجھو میرے نبی نے 300 گڈی عطا فرمائی سبحان اللہ سبحان اللہ تے میرے نبیاں دے نے صفوان اجے نہ ہی لے آئے تے آندا ہور نہ دیو میں رج گیا سبحان اللہ کیسڑ بول سے مصطفیٰ آباد آڑیا مصطفیٰ دی سیرت سن کے کیسڑ بول سے سبحان اللہ آندے سونیا میں رج گیا حالانکہ بندہ کدی رجیا نہیں بندہ کدی رجیا نہیں ہے جندے کول لاکھ ہوے آندا 2 لاکھ
2 ਲੱਖ ਹੋਵੇ 3 ਲੱਖ ਹੋਵੇ ਇੱਕ ਕੋਠੀ ਹੋਵੇ ਆਂਦਾ 2 ਹੋਵੇ 2 ਕੋਠੀਆਂ ਆਂਦਾ ਇਸ ਤੋਂ ਵੀ ਸੋਹਣੀਆਂ ਹੋਰ ਹੋਵਣ ਇੱਕ ਗੱਡੀ ਹੋਵੇ ਆਂਦਾ ਅੱਖਾਂ ਦੀ ਗੱਡੀ ਹੋਵੇ ਬੰਦਾ ਕਦੀ ਰੱਜਿਆ ਨਹੀਂ ਹੈ ਕਿਉਂਕਿ ਇਨਸਾਨ ਲਾਲਚੀ ਹੁੰਦਾ ਹੈ ਲੇਕਿਨ ਸਫਵਾਨ ਆਂਦਾ ਮੇਰੀਆਂ ਲੋੜਾਂ ਪੂਰੀਆਂ ਹੋ ਗਈਆਂ ਤੇ ਥੋੜਾ ਵੀ ਮੁੱਕ ਗਈਆਂ ਸੋਹਣਿਆ ਬਸ ਕਰ ਦੇ ਤੇ ਸਫਵਾਨ ਆਂਦਾ ਐ ਸੋਹਣੇ ਨਬੀ ਜੀ ਐ ਸੋਹਣੇ ਨਬੀ ਜੀ ਪੜੇ ਦਾ ਦੁਨੀਆ ਚ ਕਾਇਨਾਤ ਚ ਸਭ ਤੋਂ ਨਫ਼ਰਤ ਦਾਣਾ ਚਿਹਰਾ ਮੈਨੂੰ ਤੁਹਾਡਾ ਲੱਗਦਾ ਸੀ ਸਖਾਵਤ ਵੇਖੇ ਤੇ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਚੰਗਾ ਚਿਹਰਾ ਤੁਹਾਡਾ ਲੱਗਣ ਲੱਗ ਮੁੱਕ ਗਈਆਂ ਇਸ ਤੋਂ ਉੱਤੇ ਤੈਨੂੰ ਗੱਲ ਕੀ ਸੁਣਾਵਾਂ ਸੋਹਣੇ ਦੀ ਸੀਰਤ ਦੀ ਮਨ ਸੀਰਤ ਨੂੰ ਆਪਣਾ ਸੀਰਤ ਨੂੰ ਆਈਡੀਅਲ ਬਣਾ ਉਹ ਯਾਰੋ ਇਹ ਸਖਾਵਤ ਰੱਬ ਨਾਲ ਕਾਰੋਬਾਰ ਹੈ ਤੇ ਰੱਬ ਘਾਟੇ ਦਿੰਦਾ ਨਹੀਂ ਰੱਬ ਧੋਖੇ ਦਿੰਦਾ ਨਹੀਂ ਰੱਬ ਅਮਾਨਤ ਜ ਖਿਆਨਤ ਕਰਦਾ ਇਹ ਬਿਜ਼ਨਸ ਰੱਬ ਨਾਲ ਹੈ ਅਗਰ ਰੱਬ ਨਾਲ ਕਰੇਗਾ ਤੇ ਰੱਬ ਕਦੀ ਘਾਟੇ ਪਾਏਗਾ मेरा रब कदी घाटे नहीं पाएगा अनमोल सीरत मेरे सोने नबी मोहम्मद करीम दी बस कर दे नहीं पढ़ो हाँ की करा पढ़ा जी बिलाल सोच कर लेना आज बंदे अगे पीछे मेरे ओ भाई ने ते आप ऐनक ला के बैठा हुआ है उच्ची पढ़ो सुभान अल्लाह आ मुड़ सोने दी सीरत न मौला दिल राधी ना कर देवा तुहाडा कर दो सूरत बेमिसाल जिस दी सूरत बेमिसाल जिस दी सीरत लाजवाल जिस दी दुनिया वालो आमना दलाल ओनू कहंदे ने दुनिया वालो आमना दलाल ओनू कहंदे ने नसबन नूर न बोल गाली अपने बोलन तोल गाली बशर हताइयों अब्दुल्ला दा बाल ओनू कहंदे ने सुभान अल्लाह हताइयों अब्दुल्ला दा बाल ओनू कहंदे ने बशर हताइयों अब्दुल्ला दा बाल ओनू कहंदे ने हुसन च पाक पैगंबर जैसा आसन अजमल कोई ना सीरत दे विच आका जैसा कामिल अकमल कोई ना सीरत दे विच आका जैसा कामिल अकमल कोई ना गुजर वसन सब सदियां साल तेरी है तमसील मुहाल हजरत हसन दा प्यार इनू कहंदे ने सुभान अल्लाह सीरत बेमिसाल जिस दी सीरत लाजवाल जिस दी दुनिया वालो आमना दलाल ओनू कहंदे ने सुभान अल्लाह लक़द लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना आ सोने नबी मोहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सीरत दा दूसरा पहलू तेरे सामने बयान करा ते इजाजत ले लवा तेरे को छुट्टी ले लवा इजाजत इथों ले लवा अल्लाह तेरा आना कबूल करे अल्लाह तेरा बैठना कबूल करे अल्लाह सानू नबी दी सीरत वर्गी सीरत बनावण दी तौफीक अता फरमावे मेरा नबी शर्मा वाला ते मेरा नबी हयावा वाला सुभान अल्लाह आप भी हयादार बेली ते यार ते वजीर ते बशीर भी सोने दे हयादार ने हदीस पाक है सहाबा कराम बयान करते ने दोशीज़ा कवारी लड़की हयादार मेरा सोना नबी मोहम्मद करीम ने ओदे हयादा कवारी लड़की दे हयादा बड़ा किया हुन दा हया रह कोई नहीं गया ओदो हयादा ए बयान लड़की दा आप लोगों ने पूछया फला तेरा रिश्ता कर दे हया मारी बोल अल्लाह ने हया रखी हया
تے شرما مک گئیاں نے تا آپ ہی کر لیندیاں نے لیکن اس وقت کواری لڑکی حیادار ہے صحابہ کرام بیان کریں دینے میرے نبی دوشیدہ کواری لڑکی نال وی زیادہ حیادار تے غیرتاں والے آن جدو لوگ آندے آ تے میرے سونے نبی محمد پاک دے ہاتھ تے بیعت کر کے تے کلمہ پڑھ کے مشرف بھائی سلام ہوندے آن کلمہ پڑھ کے تے میرے نبی دی رسالت نو قبول کر دے آن تے ہاتھ تے بیعت کر دے آن جدو مرد ہوندے آن تے ہاتھ تے بیعت کر دے آن تے جدو عورتاں ہوندیاں آن تے ہاتھ رکھ کے مصطفیٰ بیعت نہیں کرواندے آن ہاں ہر جناب روایات نے مختلف میرے نبی نے بیعت کیویں کیتی ہے ایک چادر لے لیندے آن ایک چادر دا پاسا مصطفیٰ پد لیندے آن تے دوواں پاسا عورت پکڑ لیندی آئی ایویں بیعت ہو جاندی آئی یا ایویں بیعت ہوندی آئی کہ پردہ لٹکا لیا جاندا پردے خواتین پاندیاں تے عید مصطفیٰ دے نال میرے نبی دی ایک بیوی بھی بہ جاندی آئی نال میرے نبی دی ایک بیوی تے زوجہ بھی بہ جاندی میرے مصطفیٰ دے نال تے ایویں بیعت زبانی تے کلامی ہو جاندی آئی ایک عورت دا دل کیتا اونے جناب پردے جو ہاتھ باہر کڈیا حیا دا عالم سننا ہے تے تو تے میں اپنے گربان وچ بھی جھاکنا ہے کہ میرے نبی دا حیا کیاں تے اج ساڈا حیا کی ہے میرے نبی نے جناب اس عورت نے ہاتھ پردے وچوں باہر کڈیا چادر وچوں باہر کڈیا ایک نظر مصطفیٰ دی پئی ہے تے آدھی سونیا میرے تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہنیاں تے میرے نبی نے آپ نے گل کیتی حضرت عائشہ نو آندے نے عائشہ اس عورت نو آگ ہاتھ پردے وچ کر لوے محمد غیر محرم عورتاں دے ہاتھ تے بیعت کردا نہیں محمد غیر محرم عورتاں دے ہاتھ دی بیعت لیندا نہیں ہے بلکہ ہاتھ اللہ ویندا بھی نہیں ہے او ساڈا پیر حیاواں والا ساڈا مرشد حیاواں والا ساڈا پیر حیاواں والا او میرا نبی حیا وچ پہلے نمبر تے ہے تے اج نبی دا امتی حیا وچ کتواں نمبر ہے کتواں نہیں پاڑا نمبر ہے جو نہیں پتا تو دس دینے ہیں کوئی ٹینشن نہیں دسنا پا ریسرچ ہوئی 3-4 سال پہلے ایک ریسرچ ہوئی جوانوں یہ لکھیا ہے جے سائنس ایڈی وڈی ریسرچ کر سکتی ہے تے سارے پاکستان بے حیائی دیاں ویڈیو ویکھن وچ پہلے نمبر تے آیا ہے تے بھلا ویڈیو کس مہینے وچ ویکھیاں گئیاں نے رمضان دے مہینے دی جے تیری ٹیکنالوجی ریسرچ کر سکتی ہے تے آئے کرامن کاتبین تا ہر وقت تیرے نال نے او میرا نبی حیا وچ پہلے نمبر تے اج امتی بے حیائی وچ پہلے نمبر تے جندے کول پچھا آندا محب رسولا جندے کول پچھا عاشق رسولا جندے کول پچھا دیوانی رسولا ہاں نبی دا نام تے کٹ مرن والا آئے جناب 12 برابر گزریا ہوئے گا تسی محفلاں جو سنیا ہوئے گا مسیتاں میں جو سنیا ہوئے گا ٹریکٹر ٹرالیاں تے لگے ہویا سنیا ہوئے گا بازاراں وچ جھنڈے ہاتھ وچ پھد کے تے سپیکراں وچ سنگ پڑھ کے سنیا ہوئے گا کہ غلامی رسول میں کی بلا غلامی رسول میں غلامی رسول میں موت بھی قبول ہے لیکن حیا کیوں قبول نہیں ہے غیرت کیوں قبول نہیں ہے سخاوت کیوں قبول نہیں ہے نماز کیوں قبول نہیں ہے غلامی رسول میں موت بھی قبول ہے لیکن فجر دے ٹائم بستر تے ستے رہنے ہے غلامی رسول میں موت بھی قبول ہے ظہر دے ٹائم کم کاج کر دے ونے ہے غلامی رسول میں موت بھی قبول ہے عصر دے ٹائم اپنا وام بومن واسطے گراؤنڈ میں جو چلے جانے ہیں یا مال ڈنگراں دا دودھ چومن وگ جانے ہیں اپنے کماں کاجاں کرن نوں وگ جانے ہیں غلامی رسول میں موت بھی قبول ہے جدوں مغرب دا ویلا آندا ہے رب دے گھر دے سامنے دروازے تو گزر کے اپنے گھر چلے جاندے ہو تے جدوں عشاء دا ٹائم آندا ہے تے اے آکھن والا غلامی رسول
میں موت بھی قبول ہے نبی کا جو غلام ہے ہمارا وہ امام اکھناڑا ٹی وی لا لیندے تے فلم ویندا ویندا عشاء بھی ٹپ گئی نماز نہیں پڑھی اوویں نوجوان ستا پیا ہے نبی دا حبدار ستا پیا ہے وڈا عاشق ستا پیا ہے او گل اگاں ود گئی ہے غلامی رسول میں موت بھی قبول ہے سودی کاروبار کیتی جا رہا ہے غلامی رسول میں موت بھی قبول ہے زناکاری کیتی جا رہا ہے غلامی رسول میں موت بھی قبول ہے بدکاری کیتی جا رہا ہے غلامی رسول میں موت بھی قبول ہے جوئے کھیڈی جا رہے ہیں غلامی رسول میں موت بھی قبول ہے شرک کیتی جا رہے ہیں غلامی رسول میں موت بھی قبول ہے بدعت کیتی جا رہے ہیں غلامی رسول میں موت بھی قبول ہے شادیاں تے ڈول ڈھمکے ماری جا رہے ہیں غلامی رسول میں موت بھی قبول ہے شادیاں تے خسرے تے کنجریاں نچائی جا رہے ہیں گالے اگا ود گئی ہے مسلماناں بریک نہیں لگی دنیا ترقی کر گئی ہے آدھنے دنیا ترقی کر گئی ہے اے آکھن والے غلامی رسول میں موت بھی قبول ہے پوتر دی شادی تے ماں نچدی نظر آ رہی ہے تے برا دی شادی تے بہن نچدی نظر آ رہی ہے تا تو بھول کوئی نہیں اکھیاں تو اوڈھر کوئی نہیں پتہ تھانوں بھی ہے تے پتہ مینوں بھی ہے اے میں بھی اس معاشرے دا فرد ہاں تے تم بھی اس معاشرے دا فرد ہے تینوں بھی علم ہے تے مینوں بھی علم ہے اوے باہروں کوئی عورت آ کے ڈانس کرے تے اونوں کیاں نہ ہے آدھی مار ڈھول تے گائی میرے پوتر دی شادی ہے میرے لختے جگر دی شادی ہے تے گناہ چل رہے نے بے حیائی عام ہو گئی ہے اوے گل اس تو بھی اگا لگ گئی ہے پیڑے جناب بندہ شرم دا ماریا اپنی بیوی نو اپنی بہن نو اپنی ماں نو لے کے نہیں جاندا سی بازار چکے بے پردگی نہ ہو جاوے لوگ آکھن گے بہن مگر لگتی بدائے ہن جاندا فخر دے نال جاندا غرور دے نال بیوٹی پارلر تو بہن نو سجوا کے بیوی نو سجوا کے دھی نو سجوا کے چنگا موبائل لے کے آپ ویڈیو بناندے تے دین آندا لا دے ٹک ٹاک دے لا دے ٹک ٹاک دے او پتہ نہیں بندے ایڈا جگرا لے کے تو لیندے نے ایڈا دل لے کے تو لیندے نے تا پردے دار جیندے جنوں لوگاں دے سامنے باتیں او یارو کیویں جیندیاں پیاں نے بے حیائی بے غیرتی دی ویڈیو بنا کے بے حیائی شیئر کر کے بے پردگی شیئر کر کے ٹائٹ تے بریک لباس پا کے جواناں دے نال گلاں باتاں کردیاں نظر آندیاں نے او گل ایسا دنیا گل لگ گئی ہے تو بھی فیس بک چلانا ہے میں بھی فیس بک چلانا نہ تے رسول پڑھدی ہے پڑھن والی کون ہے پڑھن والی عورت ہے پردہ نہیں ہے منہ تے نقاب نہیں ہے منہ تے پردہ نہیں ہے میک اپ کر کے اسٹیج تے بیٹھ کے سامنے ویڈیو بناندی پئی ہے تے رسول دیاں نعتاں چلدیاں پیاں نے اور نعت دی عزت کر لا تے جن دی نعت پڑھ رہی ہے اون دی عزت کر لا کیڑی غیرت ہے اسٹیج عورتاں دا بھریا پیا ہے تے سامعین کون نے سامعین مرد نے تے اس عورت دیاں نعتاں سن دے پئے نے او جندیاں نعتاں پڑھ رہی ہے اون دی دھی دا تا پردہ کیڈا پکا سی آدھی دل پاک ہوئے بھرا میں دل صحیح ہونا چاہیے تیرے اب دلہ رکی کرا فاطمہ دے دل تو دنیا دے دل قربان کر دے جے محمد کریم صلی اللہ علیہ وسلم تو صحابیات پردہ کر دیاں نے تے مان جاؤ کہ پردہ لانا جیسی نہیں نبی دی حدیث نہیں تو سامنے آئی علماء کوئی نہیں سنی فرمایا جس بندے دی ماں بہن بیٹی بیوی جتنیاں بھی متاحت ہوندے عورتاں نے وہ بے حیائی کر دی ہے یا بے حیائی ویندی ہے یا بے حیائی سن دی ہے یا پردہ نہیں کر دی وہ مرد دیوس ہے دیوس تا داخلہ جنت وچ نہیں تیریاں نمازاں کسے پلے نہیں جے سمانی نو پردہ نہیں بہن نو پردہ نہیں بیوی نو پردہ نہیں آنکھ جن نے پیسے لینے نہیں لے لا لیکن رب نے تینوں گھر دی زینت بڑھایا رب نے تینوں پردہ کرایا ہے نبی حیا وچ پہلے نمبر تے تے اسی بے حیائی وچ پیکر حیا دا شمع خدا دا میرا مصطفیٰ
نہیں کرنی کہ تسا کھڑا کرنی تسی سبحان اللہ نہیں پڑھتے بھائی میرا دل کرتا ہے بھئی نات خانی ہے تھوڑا بھی شمار ہو جاوے اے جڑا میرا مصطفیٰ ہے تسی بھی میرے نال پڑھ لو تاکہ نات خانیاں چ اپنا ساریاں دا نام آ جاوے پہ کر حیادا تشم خدا دا میرا مصطفیٰ ہے میرا مصطفیٰ کھڑا ہے ڈورے ہو مصطفیٰ ہے میرے نال پڑھنا نے میرا کچی جماعت دے سٹوڈنٹ ہو میرے نال پڑھنا نے پہ کر حیادا تشم خدا دا میرا مصطفیٰ ہے میرا سارے بول کو اللہ کو مکہ مدینے لے جاوے بول کو کدی چوپ دا سیرپ نہ پی کے مسیتے آئے کرو او کدی بولن دا بھی سیرپ پی کے آئے کرو ہر تھان تے بولن والے ہو نبی دی نات خانی کر لو پہ کر حیادا تشم خدا دا میرا مصطفیٰ میرا مصطفیٰ بے داغ جس دی ہے ساری جوانی سیرت ہے جس دی ساری قرآنی بے داغ جس دی ہے ساری جوانی سیرت ہے جس دی ساری قرآنی جو شرما دی جالا چلیں دار آئے میرا مصطفیٰ ہے جوان بابے بچے سارے پڑھو میرا مصطفیٰ ہے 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 میرا مصطفیٰ سونے دی سیرت دا تیسرا پہلو کہ میرا نبی کمپرومائز کرنا آڑا ہے سمجھوتا کرنا آڑا ہے صلح حدیبیہ دا معاہدہ لکھیا جا رہا ہے پروا سخوی آندہ ہے کی لکھیا نے سب تو پڑے معاہدہ لکھن آڑا میرے نبی دا ویر تے وہابیاں دا پیر علی ہے سبحان اللہ معاہدہ لکھ رہے ہیں تے آدھر میں لکھیا کہ محمد بسم اللہ الرحمن الرحیم محمد رسول اللہ اگے تحریر شروع ہوئی ہے تو ربا سخفی آندہ ہے جے محمد رسول اللہ مان لوان تے لڑائیاں تا موقع نہیں اے رسول اللہ مٹاؤ تے میرے نبیاں دینے علی صلح ہو جاوے چنگی ہے میرا نام مٹا دے تو آنے میرا ناک نہیں رندہ صلح کر لواں کمپرومائز کر لواں سمجھوتا کر لواں جھک جاواں جھکے نو پھاڑ لگدا ہے تے آکڑے نو پھاڑ لگدا جھکیاں بوٹیاں نو پھاڑ لگدا ہے تے لمے توتاں نو پھاڑ لگدا نہیں ہے ایویں تان نہ گئے کرو سمجھوتا کر لیا کرو کوئی حکمت دنائی دے نال وی بس سینہ ہی تان دینا ہے بس آکڑ کھائیں بن جانا ہے کسے گل کوئی سے دی گل تے مشورہ مننا نہیں ہے اوے کیڑی وڈی گل ہے فرمایا علی میرا نام مٹا دے تے لکھ دے محمد بن عبداللہ علی آدھا سونیا میرے ہاتھ وچ اتنی سکت نہیں ہے میرے ہاتھ وچ اتنی طاقت نہیں ہے پیار دی ایک بولی بولنا بولو جی بولو دیکھ لو یار میری ایمانداری تسی دیکھو تے آپ دی تسی بڑی ایمانداری ویکھو میری ایمانداری ویکھو تے آپ دی ایمانداری ویکھو بتی بھی گئی ہے بتی بھی گئی ہے تواڈے غیر مکی ہویا تسی چاہ کرتے نے جو نعرہ مار کے تے ہسنا پوندا نے جواب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نعرے دا نہیں دیندے نے دل راضی کر دے پڑھ سبحان اللہ سبحان اللہ سامنے صورت سوہنے دی کوئی غیر تکایا نہیں جان سارے پڑھن گے انشاءاللہ سبحان اللہ اکھی سامنے صورت
تختے اتے کوئی ہور بٹھایا نہیں جاندا جس دل دے تختے اتے کوئی ہور بٹھایا نہیں جاندا ان بھی آکھے ابا کے علی تائیں اعتراض جو ہے میرا نام مٹھا علی آنکھیں آپ مٹا چھوڑو میں تو نام مٹایا نہیں جاندا ہنیرے وچ مولویاں دی اکھی وجہ گھٹے پمناڑے سور لگدا پیا کون کون ہی پڑھدا پیا اینے کہ سارے پڑھدے پئے نے باقی سوم بک مونی ہے ماشاءاللہ اوے اکھی سامنے صورت سوہنے دی کوئی غیر تکایا نہیں جاندا اوے او کلیم ہن بھی نہ بولی تیری مرضی ہے اوے او کلیم سی تسیو حبیب میرے او آندا سی تینوں سدیا کلیم سی تسیو حبیب میرے او آندا سی تینوں سدیا جو ٹور عطایا تینوں خدا کسے ہور نوں ٹور عطایا سامنے صورت سوہنے دی کوئی غیر تکایا نہیں جاندا میں جو ابتدا تھوڑے نال وعدہ کیتا سی کہ سونے دی سیرت دے 3 پہلو بتی نہ ہوندی جے بتی ہوندی تے مڑ تے شاید میں 2 کردا تے تاں میں 3 کر چھڈن بھئی تسی اے نہ کو بتی نہیں ہے تے مولوی پوری گلاں بھی دسیاں نہیں نے اب جس کے من میں آئے وہ پائے روشنی ہم نے تو دل جلا کے لب بام رکھ دیا اللہ نبی دی صورت اور سیرت نو اپناون دی تے عمل کرن دی توفیق عطا فرمائے